پورے قرآن نو نازل فرمایا تے اللہ نے اس مجلس اندر اور اس موقع تے جس باب دا ذکر فرمایا عزیزان من آمیری مسلمان میرا رب دی پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے کائنات دے بادشاہ نے قرآن نازل فرمایا آکھیا مسلمانوں پوری دنیا تے زندگی دے ایام بسر کرنے والو فرمایا اللہ تقربوا الزنا انہو کان فاحشا وساء سبیلا فرمایا کائنات دے اندر اور زندگی بسر کرنے والو او لوگو گناہ دے قریب نہ جایا جی زنات دے بدکاری دے قریب نہ جایا جی اللہ دیا حداں اللہ پاک نے جس حد دے اندر رہن والا اور جس حداں دے اندر رکھے آوے فرمایا حدود اللہ جڑا بندہ برائی کر داوے او کائنات دے بادشاہ دیاں او حدانو کراس کر جاندائے اور جڑا بندہ زنا کر داوے اللہ دے نال کھلا چیلنج کر داوے اللہ میں تیریاں اہلی کانتی تیریاں حداں آج کراس کر کے جا رہے آواں میرے ابیرہ میرے پاک پیغمبر تے قلب اطہر تے قرآن آیا اور کائنات دے بادشاہ دے قرآن دا دوسرا مقام سنے آجے میرے پاک آقا علیہ السلام فرمان دینے فرمایا اللہ والذین لا یدون ما اللہ الہن آخر ولا یقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا یزنون ومن یفعل ذلك یلقى اثاما فرمایا جڑے میرے بندے نے اور جڑے اولیاء الرحمن تے اللہ دے نیک بندے نے دنیا دے فرمایا او اللہ تو علاوہ خیر اللہ نو سجدہ نہیں کر دے اور اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں کر دے تے قیام دینے الہن آخارا فرمایا ساڑا الہ تے ساڑا مشکل کشا آسمانہ والا رب میرے ابیرہ میں تے محبت نلقی ناما اور جدو اللہ دے کولوں سوال کر داوے اللہ اس بندے نو خالی موردہ اللہ خالی نہیں جے موردہ محبت دا ترجمہ سنے آنجے درہ اے اللہ سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے جڑا مانگ دے کوئی سبحان اللہ اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اور دن چڑھ دیں تارے انج چھپ جاندے نے دن چڑھ دیں تارے انج چھپ جاندے نے اور جی میں بندے دی زندگی چو غم ایمیں مک جاندے نے اور جیڑا سونے اللہ تو سوال کر دے اور جیڑا سونے اللہ تو سوال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے اور جیڑا سونے اللہ تو سوال کر دے فرمایا جڑے اللہ دے بندے نے نیک لوگ جڑے نے عزیزان من
میرے مسلمان میرا اس بات وال غور کرنا، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، اور مالک کائنات فرماندے نے اللہ والے آمدیاں صفتاں سنیا جے، خالق فرماندے نے فرمایا والذین لا یدعون مع اللہ الہا آخر، فرمایا جڑے اللہ دے نیک بندے نے او اللہ تو علاوہ کسے دے سامنے سجدہ نہیں کر دے، تے دوسری نشانی انہاں دی کی فرمایا وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا، فرمایا او کسے نو ناجائز قتل نہیں جے کر دے، کسے دا چند پیسے ہم دی خاطر کسے دا قتل نہیں جے کر دے، اور جڑے اللہ والے ہوندے نے نا او کسے نو ناجائز مار دے کوئی نہیں۔ میرے ابیرہ توجہ کرنا داراؤ، اے تیرے تامبلیاں والا شہر دے اندر اے 3 دن پہلا میرے ابیرہ حوالات دے اندر 3 نوجوانانوں فائر مار کے قتل کر دیتا گیا۔ میرے ابیرہ اے جسم بندے دی زندگی نو معمولی جیا سمجھیا جاندہ وے، تے میں انٹرویو میں کیا انہاں دی ماں رو رہی ہے، آندھی ہے ساڑھا کی قصور ہے، میرے 3 بچیانوں راتوں رات موت دیاں اگوشیاں اندر سلا دیتا گیا، اور نوجوانوں کسے بندے دی جان اتنی قیمتی ہوندی جے، کسے بندے دی جان اتنی سستی نہیں کہ تو محبت دے پیار دے دعوے کریں تے نفرت دے نال قتل کر دے میں، اور کسے نو نجائز قتل کرن تو پہلا او دے گھر والے ہم دے بارے بھی سوچ لیا کر۔ اللہ والے ہم دیاں شفتاں فرمایا و عبادت کر دینے اللہ دی دیو کسے نو نجائز نہ حق قتل نہیں دے کر دے، تے تیسری صفتوں نام دی کیے فرمایا اللتی حرم اللہ الا بالحق ولا یزنون، فرمایا او زناب دے قریب بھی نہیں جاندے، او برائی دے قریب نہیں جاندے، اے جڑے اللہ والے ہویا کر دینے۔ میری ابیرہ توجہ کرنا دراؤ، میری پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے فرمایا 3 موقع ایسے نے بندہ اللہ اس بندے دو، اور جڑا 3 گناہ کردہ اللہ اس بندے نو ایمان تو خالی کر دیندہ ہے۔ پہلا موقع بھی فرمایا نبی علیہ السلام فرما دینے، رب دے حبیب علیہ السلام نے فرمایا لا یشرب الخمر، اور جدو بندہ شراب نوشی کر داوے اللہ اس بندے جو ایمان کھڑ لینداوے۔ دوسرا بندہ فرمایا اور جدو بندہ چوری کر داوے اللہ ایمان تو خالی کر دیندائے۔ تیسرا بندہ صحیح البخاری تے مسلم دی روایت آقا فرمان دینے جڑا بندہ برائی کر دائے زنا کر داوے، اور جڑا بندہ زانی بنداوے اور زنا دے ویلے اللہ او دے دل جو ایمان والی دولت نو کھڑ لیندے نے، اور جس بندے چے ایمان نہ ہوئے او بندے دی زندگی دا فائدہ کوئی نہیں دے۔ میرے ابیرہ شراب پینا تے چوری کرنا تے زنا کرنا، میرے آقا فرمان دینے بندے اور جدو 3 گناہ کر داوے او دے اندر ایمان نہیں رہ جاندہ، اور جڑا بندہ زانی ہندہ وینا اللہ اس بندے نو 6 عذاب دیندہ جے، اور 6 عذاب اس بندے واسطے 3 عذاب اللہ ایسو دنیا دے اندر ہی دے دیندہ وے، تے 3 عذاب اللہ آخرت دے اندر دے وے گا۔ فرمایا پہلا عذاب وے کہ جڑا شادی شدہ بندہ برائی کر داوے زنا کر داوے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلا عذاب وے اللہ زانی بندے دے چہرے تو نور ختم کر دیندے دے، اللہ اس بندے دے چہرے دی رونق نو ختم کر دیندے نے، اللہ اس بندے دے چہرے تے صفائیاں نو ختم کر دیندے نے۔ میرے ابیرہ زانی دا چہرہ اللہ دنیا
دنیا تے بدل کے رکھ دیندے جے پہلا عذاب زانی بندے دا فرمایا دوسرا عذاب اے اور جڑا بندہ اللہ دی زمین تے برائی دا ارتکاب کر داوے زنا کر داوے آقا علیہ السلام فرمان دینے اللہ اس بندے دی عمر بھی کم کر دیندا ہے اللہ زندگی تنگ کر دیندا وے اور جڑا زنا کردا اللہ اونے جسم اندر بیماریاں پیدا کر دیندا وے اللہ اس بندے دے جسم نو بیماریاں جیسی بو نال بھر دیندا وے اور تیسرا عذاب وے دنیا تے فرمایا جڑا بندہ زنا کردا اللہ دولت مند بھی ہووے اللہ اس بندے نو کنگال کر کے رکھ دیندے جے اے زانی بندے نو اللہ مرن ویلے او بندہ دوائیاں نو ترسدا دنیا تو ٹر جاندا وے میرے ابیرا میں زندہ مثال دینا چاہنا اے ملتان دے علاقے دے اندر ایک نوجوان علماء نال محبت کرن والا عام غریباں نال پیار کرن والا اے لوگاں دے نال محبت کرن والا غریباں دے نال تعاون کرن والا اللہ پاک نے زمیناں بھی دتیاں نے اللہ نے بنگلے بھی دیتے نے اور 3 پمپ دا مالک پٹرول پمپاں دا مالک میرے ابیراؤ ایک وقت ایسا آیا وے نا اور جڑا لوگاں نو مال دین والا آج بھی ملتان چوک دے اندر انہیں مونگفلی دی ریڑی لائی ہوئی ہے نا تے ریڑی تے بڑا کر کے انہیں لکھے آوے اے مسلمانوں زنا فنا جے زنا فنا جے اے زنا دے قریب نہ جایا جے برائی دے قریب نہ جایا جے حدود اللہ نو کراس نہ کریا جے کسے سوال کرنے والے نے آکھیا اے جملہ لکھے آئی بہت بڑا زنا فنائے تے انہیں کہن والے نے آکھیا تے سوال دا جواب دے کے انداوے اللہ نے منو دنیا دیاں دولتاں عطا کی دیاں سناؤ ایک دفعہ میں زنا کر بیٹھا ماں میں شادی شدہ ہون دے باوجود برائی کر بیٹھا ماں اللہ پاک نے تنگ دستی اندر پا دیتا وے اللہ نے غریبی اندر پا دیتا وے اے مسلمانوں اور جس بندے نے راج کے کھادا ہوئے اور جس بندے نے عیش و آرام وکھیا ہوئے اور جس بندے نے دنیا دیاں خوشیاں ساریاں وکھیاں ہوون اور جس بندے نے عزتاں وکھیاں ہوون اور جس بندے نے دولتاں وکھیاں ہوون اور جس بندے نے دنیا دا سکون وکھیا ہوئے او دے کولوں غریبیاں کٹنیاں بڑیاں اوکھیاں ہو جاندیاں جی اے روگاں وچوں روگ ہے ڈاڈا تے جس دا نام غریبی اے کانڈ والا کے نہ سجاندے نے رشتے دار قریبی اے مسلمانوں اے کٹ دیتا جاوے زنا دے قریب نہ جایا جی اے زنا جڑا بندہ کر لیندا وے میرے ابیرا میرے آقا فرمان دے نے انہوں 3 عذاب آخرت دے اندر ہوندے نے پہلا عذاب وے اللہ اس بندے نال ناراض ہو جاندے نے رحمت دی نظر نال نہیں ویندے اللہ انہوں جہنم دا سخت عذاب دے اندر مبتلا کر کے رکھ دیندے نے جڑا بندہ دنیا تے زنا کرن والا بدکاریاں تے رب دیاں نافرمانیاں کرن والا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مجلس اندر ایک نوجوان کھڑا ہو گیا وے اندر سونیا فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرکز ام القرآ دے اندر آنے والو میرے پیغمبر دی مجلس اندر اے نوجوان کھڑا ہویا تھے آندر سونیا منو زنا دی اجازت دیو نا میرا دل کر رہا وے میں برائی کراؤں میرا دل کر رہا وے میں زنا کراؤں میں زنا تے بدکاری کرنا چاہنا ماں تے صحابام دینے ہوئے ظالماں نبی پاک دے کولوں کیڑا سوال پیا کرنا میں میرے آقا فرمان دینے صحابہ بیٹھ جاؤ تے میرے نبی علیہ السلام نے فرمایا سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے فرمایا
نوجوانا میرے قریب آ جاؤ، میرے قریب آ جاؤ۔ میرے آقا نے بٹھا لیا وے، آقا فرماندے نے تو چاہنا تو اپنی بیٹی دے نال زنا کرے، اندھا توبہ توبہ اللہ دے نبی میں نہیں اے چاہتا، فرمایا تو چاہنا اپنی بہن دے نال زنا کرے، اندھا اللہ دے نبی نعوذ باللہ میں نہیں جی چاہتا۔ میرے آقا فرماندے نے تو چاہنا اپنی خالہ دے نال برائی کرے، اندھا توبہ اللہ دے نبی میں نہیں چاہتا۔ فرمایا جس عورت دے نال تو برائی دا ارادہ رکھنا میں، اور جس عورت نال زنا دا ارادہ رکھنا میں، وہ بھی کسے دی بہن ہوئے گی، وہ بھی کسے دی بیٹی ہوئے گی، وہ بھی کسے دی خالہ ہوئے گی۔ میرے آقا نے سمجھایا تے رو پہ آؤ، میرے پیغمبر نو آمدہ سونے آؤ، اللہ دے نبی جی معاف کر دیا جی، منو مسئلے دی سمجھ آ گئی ہے۔ اے مسلمانوں غیرام دیاں عورتاں دے رستے ڈکن والے آؤ، میرے ابیرہ کالج دے یونیورسٹی دے باہر کھڑیاں ہون والے آؤ، آج کسے دی بیٹی دا رستہ ڈکے گا، کل تیری بیٹی دا رستہ دے اندر کوئی نوجوان کھڑا ہو جاوے گا۔ اے دنیا مکافات عمل، اور غیر دی بیٹی دی عزت برباد کر کے، غیر دی بیٹی دی عزت دے نال کھیل کے اپنی بیٹی دی عزت تار تار ہوندہ انتظار کریا کر۔ میرا بادشاہ انصاف کرنے والا، او میرا بادشاہ رحیم او کریم اللہ، او دو تک موت نہیں دیندہ جدو تک اللہ اور برائی دا بدلہ زمین تے دکھا نہیں جے دیندہ۔ میرے ابیرہ جنہ کسے دی بہن نو بیکھے گا اور جنہ کسے دی بیٹی نو بیکھے گا، او نہ تیری بہن تے بیٹی نو میں کوئی بیکھے گا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، رب دے نبی علیہ السلام فرما دینے، میں معراج دی رات آسمان نام تے گیا تے میں بیکھیا ایک جہنم دا اور بہت بڑا تندورے اور جہنم دا تندور نظر آیا وے تے میرے آقا علیہ السلام نے فرمایا تھلوں بہت زیادہ کھلائے تے اوپروں او دا منہ بڑا چھوٹا وے، انگارے نکل دے پینے تے عورتاں مرد ننگے نے، انانو عذاب ہو رہے آوے، عذاب ہو رہے آوے، اے عراب دا کر دینے، اور جدو انگارہ چک داوے کہ تندور تو باہر نکل جائے، آقا فرمان دینے، رب دے حبیب علیہ السلام نے فرمایا، سرکار مدینہ فرمان دینے، ایک جہنم دا فرشتہ وے، انہیں ہاتھ دے اندر لوئے دے عذار پھڑے نے، اے باہران لگ دے پھر اندر گرا دیندہ وے۔ آقا فرمان دینے، جبریل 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 لبیک یا رب دے حبیب کی حکم ہے۔ فرمایا عباد وقت کون ہے جنانو اتنا سخت عذاب ہو رہے آوے، اتنا سخت دردناک عذاب ہو رہے آوے، آکھیا سونیا دنیا تے زنا کرن والے نے، اے دنیا تے برائیاں کرن والے نے، اے دنیا تے رب دیاں نافرمانیاں کرن والے نے، اے او بدبخت نے جڑے عورتانوں پیسے دے کے برائی کریا کر دے سن، اے بدبختو عورتاں نے جڑیاں اپنے خامن دی غیر موجودگی دے اندر غیرانوں اپنے بستر تھے لٹان والیاں، اپنے خامن دی موجودگی نہ ہوئے، خامد نہ ہوئے، غیران دے نال زنا کرن والیاں آج جہنم دا بالن بن گئیاں نے، آج اللہ پاک نے جہنم دا بالن بنا دیتا وینا۔ میرے امیرہ میرے آقا فرمان دینے، میں تھوڑا جے آگے گیا میں بکھیا وے، عورتاں دے منہ اندر آگ پائی جا رہی ہے اور شرم گاہ دے رستے باہر آ جام دیئے۔ آقا فرمان دینے، جبریل کون ہے؟ فرمایا سونے آؤ، اے او عورتاں نے جڑیاں پیسے لے کے زنا کریا کر دیاں سن، اے او عورتاں نے جڑیاں پیسے لے کے بدکاری کریا کر دیاں سن، اے نوجوانوں اے زندگی دا پتہ نہیں، رب دیاں حدانوں پار کرن تو پہلا سوچیا کر، اے نہ ہوئے اللہ دا عذاب آ جاوے دنیا اندر، اللہ زنا کرن والے بندے دی اے شکل بھی تباہ کر دیندہ دے،
اللہ او دی نسل بھی تباہ کر کے رکھ دیندا جے میرے ابیرا اے زنا بے حیائی دا نام دے اے زنا بغیرتی دا نام دے اے زنا فحاشی دا نام دے اے گندہ رستہ دے زنا والا میرے ابیرا میرے آقا علیہ السلام دا فرمان سنیا دے جگم دے پیر علیہ السلام دا ایک غلام جدا نام حضرت ابو مرشد گنوی رضی اللہ تعالی عنہ ایک مکے دے چوک دے اندر کھڑا وے ادھی رات دا بیلا ایک عورت نام دے قریب آ جان دیے آکے آم دیے مرشد آج میرے وال طاقتے شہینہ میرے وال ویکتے شہینہ اور جدو تو کلمہ نہیں سی پڑھیا میں تیرے نال میرا تعلق بھی رہا تیرے نال میری راتاں بھی گزریاں نے تیرے نال میرے دن دے ایام بھی گزرے نے اے مرشد بیندہ نہیں ہمدہ بی بی معاذ اللہ بی بی اور جو اسلام لے آم تو پھیلاؤ اور جو ہویا سو ہویا مینو آمین آم دے لانے اے زنا کرن والے بندے نو زانی آکھے آوے اے جہنمی آکھے آوے فرمایا میں برائی نہیں کر سکتا میں گناہ نہیں کر سکتا میرے ابیرا ابو مرشد فرمان دینے اسلام لے آم تو پہلا میں دین تھے نہیں آیا سا ان آمینام دے در یتیم نے منع کر دیتا وے آمینام دے لال نے روک دیتا وے میں نبی پاک دینا فرمانی نہیں کر سکتا میں اللہ دیا حدانو پار نہیں ہون کر سکتا میرے ابیرا مصور خینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو اور جڑا بندہ رب دے کولوں ڈر دیاں اے زنا نہیں کردہ میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ اس بندے دیاں رزق دے اندر بھی اضافہ کر دین دینے اللہ اس بندے دی زندگی نو لمبیاں کر دین دینے جڑا برائی نہیں کردہ اے مسلمانوں کدی رب دے کولوں ڈر کے اور جدو تو زنا نہیں کرے گا اور جدو شراب نہیں پیوے گا اور جدو رب تو ڈر دیا ہویا غیر محرم نو نہیں بیکھے گا رب تو ڈر دیا ہویا تینوں عورت زنا دی دعوت دی دے رہی ہے کمرہ بھی موجود ہے پیسہ بھی موجود ہے حسن بھی موجود ہے فرمایا جڑا نوجوان اللہ دی رضا دی خاطر او موقع کھوا دیندہ ہوئے امدہ بی بی میں گناہ نہیں کرانگا میرے آقا علیہ السلام نے فرمایا وے ایک عورت نو اٹھو کرا دیندہ وے اللہ قیامت والے دن اس بندے نو 72 حورام دا دلہا بنا دے گا اللہ 72 حورام کہے گا میری رضا دی خاطر ایک عورت نو ٹھکرائی جا آج میں تینو جنت اندر 72 حورام دا دلہا بنا دیتا وے اے مسلمانوں میں اللہ دا واسطہ دیکھے آنا ماں اپنی زندگی اندر اپنی جوانی نو داغدار ہون نہ دیوی اپنی زندگی اندر اپنی جوانی دے چٹے چادر نو داغ لگن نہ دیوی اللہ پاک اور جڑا بندہ زانی ہندہ وے او اپنے چہرے تو ہی پیشانیاں جاندہ وے زندگی اندر زنا نہ کری رب دے سامنے آکے آکھیا کر رب دے سامنے دل تے ہاتھ رکھ لے اے جڑا گناہ نا اے بڑے بڑے بلیاں نو تباہ کر دیندہ جے برائی اے عورت بہت بڑا فتنہ میں میرے ابیرا گناہ جنے ہوگے نے اپنے دل تے ہاتھ رکھ لیا کر تے دعا کریا کر اللہ جو میں دیا بابرکت کریاں نے اللہ میں دعا کرنا اس مجلس اندر جنہیں نوجوان بیٹھے نے اللہ برائی تو بچا لے زنا تو بچا لے سینے تے ہاتھ رکھ کے آکھیا کر اللہ سونے آؤ اللہم مصرف القلوبی میرے نبی نے یہ دعا سکھائیے نا فرمایا بندہ اللہ پاک دے ہتھ اندر اے 2 انگلیاں اندر بندے دا دل ہوندا جے اللہ جدا چاہے دل بدل دے وے میں دعا کرنا جمعے دیاں بابرکت کریاں نے اللہ ساڑے
اینا نوجواناں دا دل بدل دے اللہ برائی تو بچا لے اللہ زنا تو بچا لے اللہ سی طاقت نہیں رکھ دے بچن دی اللہ تو نہ بچایا سانو برائی تو بچا کوئی نہیں سکدا اللہ تو نہ بچایا سانو زنا تو بچا نہیں سکدا اللہ موت تو پہلا اللہ سی معافی منگنے جو ہویا سو ہویا اللہ سانو سارے انو اللہ اپنی حدہ پار کرن تو بچا لے اللہ سانو بدکاری تو بچا لے اے دعا پڑھیا کر اپنے سینے تے ہاتھ رکھ کے اللہم اللہم مصرف القلوب صرف قلوبنا علی طاعتک یا مقلب القلوب ثبت قلبی علی دینک اللہ میرا دل بدل دے بادشاہ اللہ میرا دل اپنی اطاعت وال پھیر دے اللہ میرے دل چو گناہ کڑ دے میرے ابیرہ جڑا بندہ اللہ دے کولوں دعا کر داوے اللہ اس بندے نو برائی تو محفوظ کر دیندے نے میرے ابیرہ توجہ کرنا دارا تین بندے دنیا تے ایسے نے اور جنہ دی مدد کائنات دا رب خود کر دا جے اللہ مددگار بن جاندہ وے آج کسے دی مدد ایم پی اے کرے ہمدہ میرا ایم این اے تلک والا وے اور میرا ایم پی اے میرے نال ہر کام والے اور میں فون کرنا تے حاضر ہو جاندہ وے اور جدیاں مددہ کائنات دا بادشاہ کرے انہوں دنیا دے کسے مدد دی لوڑ پہندی اور لوڑ نہیں جے پہندی او دی وجہ کی اے پوری دنیا دیاں طاقتہ ایک طرف نے کائنات دا بادشاہ دی طاقت ایک طرف ہے او جاہو جلال دا مالک جے او کائنات دا بادشاہ جے او رحمان تے رحیم جے او کریم تے ستار جے او دیاں طاقتاں دا مقابلہ کوئی نہیں کر سکدا اس بادشاہ دیاں طاقتاں آقا فرمان دینے تین بندے آندیاں مدداں رب کر داوے اے پہلا بندہ سنیا نے فرمایا جڑا بندہ جہاد دے میدان اندر جاندہ فرمایا جڑا اللہ دے رستے دے اندر جہاد کر داوے الجہاد فی سبیل اللہ اور جڑا پنی جاندہ نظرانہ پیش کر داوے او دی مدد اللہ کر داوے اور جڑا کسے بادشاہ کلوں آزاد ہو جاوے غلام او دیاں مدداں اللہ کر داوے اور جڑا بچ زنا بچ جڑا زنا تو بچ جاندہ وے اللہ اس بندے دیاں مدداں آپ کر داوے میرے ابیرہ توجہ کرنا دارا اور دنیا تے ایڈا بے نماز پیڑا نہیں دے اور جنہ گندہ زانی بندہ اللہ نو پیڑا لگ داوے حضرت عبداللہ بن برید رضی اللہ تعالی عنہ فرمان دینے میرے آقا دا غلام کہیں داوے اندہ ان عبداللہ بن برید ان ابی ان السماوات سبعی والارضین فرمایا جڑا بندہ شادی شدہ ہو کے برائی کر داوے اور جڑا شادی شدہ ہو کے زنا کر داوے اور جڑا بندہ رب دیاں نافرمانیاں نکاح تو بعد کر داوے فرمایا عرضین فرمایا سماواتی والارضی فرمایا زمین و آسمان اس بندے تھے لانتاں پاؤنداوے اس بندے تھے لانتاں پہندیاں نے جڑا بندہ برائی کردہ شادی شدہ ہون دے باوجود بھی میرے ابیرہ توجہ کرنا دراؤ فرمایا اللہ اس بندے نو جڑا بندہ برائی کردہ کل قیامت دا دن ہوئے گا اللہ جدونو جہنم دے اندر سٹھے گا تے جڑے پہلے جہنم اندر لوگ ہونگے تے اونا تک اس گندے بندے دی اس زانی دی بدبو جڑیے فرمایا پوری جہنم دے اندر پھیل جائے گی تے جڑے جہنم اندر پہلے ہونگے وہ کہنگے یار اگے بڑے عذاب نے اے پتہ نہیں گندیاں بدبوواں کتھوں آ رہیاں نے تے میرے آقا علیہ السلام فرمان دینے او زانی دی بدبو پوری جہنم دے اندر بدبو پھیل جاوے گی اے مسلمانوں اے موقع دے اپنے
اپنیاں جوانیاں بچا لے اپنے بڑھاپے نو میرے آقا علیہ السلام فرماندے نے اور جڑا بندہ بڑھا زانی ہوندا وے جوانی اندر بھی زنا کردا وے بڑھاپے تک زنا کردا رہندا وے فرمایا اللہ چہرے دے بال اس بندے نو جہنم دا بالن بنا دے گا میرے ابیرا میں گل مکھ دی مکاوا میرے پاک پیغمبر جناب محمد ذرا سارے کہہ دیو صلی اللہ علیہ وسلم آندے نے ول تمبے دی کوڑی ہندی تے اثر ہندا وچ بیاں جو کر دے ماں پیو لوگو اوہ کر دے پتر تیاں آج خیرانو اللہ دی قسم ساٹے معاشرے دے اندر آج زنا پتہ کیوں عام ہو چکے ہیں اسا تعلیمان دے چکر اندر پہ گئے اور بیٹی ایف اے کرے گی ایم اے کرے گی اور ڈگریاں دنیا دیاں حاصل کرے گی پھر نکاح کرانگے حضرات نبی پاک علیہ السلام نے فرمایا بیٹا یا بیٹی بالغ ہو جاوے انہاں دا نکاح اندر دیر نہ کرنا منو خدشہ ہے کتے زنا معاشرے دے اندر عام نہ ہو جائے آج 90% زنا جیڑا ہے نوجوان ورگلام دا اے اٹھ کے کہیں دا میں تیرے نال نکاح کرانگا پہلے ملاقات کرنے ہاں پہلے زنا کرنے ہاں آج 90% عورتاں اس معاملے دے اندر برائی کر کے پریشان نظر آندیاں نے اور جدو بندہ برائی کر لیندہ میری بہنا وہ تیرے نال نکاح نہیں کرے گا وہ نکاح ہندہ ہی نہیں جس عورت نال مرد نال پہلے غلط تعلق ہوئے انہاں دا نکاح ہندہ نکاح نہیں ہندہ توجہ کرنا درا حضرات سید ایک نوجوان ہے توجہ کرنا درا ایک علاقے دے اندر ہندوستان دے اندر ایک بہت اللہ دے ولی نے سید نظریر حسین دلوی رحمت اللہ علیہ جو دو مدرسے کم ہویا کر دے سن ہندوستان دے اندر ایک مدرسے اندر نوجوان جیڑا اے داخل ہویا مدرسے اندر تے او دو غریبیاں سن ایک نوجوان دی ڈیوٹی لائی گئی اے فلاں کر دے اندر کھانا کھانا ہے تیریاں ڈیوٹیاں نے کھانا اتھو ملے گا توجہ کرنا عزیزان مل میرے مسلمان میراؤ اے نوجوان مدرسے دی پڑھائی ختم کر کے اے نکلیا کھانے واسطے نکلیا بینا تے چل دیاں اے اللہ والیاں دے چیڑیاں تے حسنی بڑا ہندہ وے میرے ابیرائی نکلیا وے اس گھر دی عورت نے ویکھیا نوجوان خوبصورت بڑا وے تے برائی دا ارادہ رکھ دیے چاند دن گزرے نے میرے ابیرہ توجہ کرنا دارا اے مسلمانوں اے نوجوان گیا وے گھر دے اندر گیا نا اس عورت نے موقع پایا وے تے ہم دیئے اے نوجوانا میرے بھل ویکتے صحیح نا اے بند کمرے دے اندر لے گئی ہم دیئے میرے بھل ویک آج حسن بھی بڑا وے تے رات بھی بڑی اے حسن دا شباب تیرے تے جوانیاں بڑیاں نے ادھر میرے بھل ویک اللہ نے اے موقع لے آمدہ تھے آپ برائی کر لئیے زنا کر لئیے اے نوجوان دیاں برسیاں نے تے روئی جامدہ تے آمدہ بی بی کالا معاذ اللہ فرمایا میں گناہ نہیں کرانگا میں برائی نہیں کرانگا اور جڑے اللہ والے ہم دینے گناہاں تو بچ دینے اے زنا تو بچ دینے برائیاں تو بچ دینے ہم دیئے نہیں میرے نال زنا کرنا پوے گا تے نوجوان آمدہ اور جس گھر دے بچوں کھائیے نمک حرامیاں نہیں کری دیاں اور جتو کھانا کھادا ہوئے اونا کرام دیاں عزت عمل اکھا نہیں رکھی دیاں میں نمک حرام نہیں میں گناہ نہیں کرنا میرے مجبور کر دیے نا تے نوجوان دیاں کھا مرسیاں نے اندہ نہیں میری ماں نے دعا کر کے منو مدرسے وال بھیجے آوے کانڈ وے کے میری ماں نے دعا کی تھیاں پترا جتھے پیر ہووی اتھے ہی خیر ہووی اندہ نہیں میں برائی نہیں کرانگا میری ماں دی خواہش میرا بیٹا عالم دین بن جاوے
حافظ قرآن بن جاوے اور جدو ماما نیک ہوندیاں نے تے اللہ پتر بھی ہیرے عطا کر دا جے ماما نیک ہونا تے پتر علامہ احسان الہی ظہیر ورگے پیدا ہوندے نے ماما نیک ہونا تے پتر حبیب الرحمن یزدانی شہید ورگے پیدا ہوندے نے ماما نیک ہونا تے بیٹے مولانا عبداللہ عامر ابیرہ مامو کانجن والے پیدا ہوندے نے گود ماں دیے درسگاہ پہلی اور جتھو زندگی دا نسب العین بن دائے ماں ہووے جے سیدہ فاطمہ ورگی تے پتر بھی امام حسین بن دائے رضی اللہ تعالی عنہ آندیے نہیں میں شور کرانگی تے میں آکھانگی میرے نال برائی دا ارادہ رکھ داوے اے نوجوان اندر گیا اندر گل سن اگر تو باز نہیں آنا میں بیت الخلا اندر جانا چاہنا وا قضائے حاجت واسطے جانا چاہنا وا اے آیا ہے بیت الخلا دے اندر اے نوجوانا اے بھی نوجوانی اللہ دا واسطہ ہی زندگی داغ دار نہ کری اپنیاں زندگیاں نو داغ نہ لاویں اے چند ٹکے آمدیاں عورتاں دی خاطر اے نوجوانا اپنی زندگی دا اے سفید چادر نو داغ دار نہ ہون دیویں ایتھے رب دی رضا دی خاطر اے زنا تو بچ جائے گا برائی تو بچ جائے گا اے جڑا بندہ ایک عورت نو ٹھکرا دے گا اللہ دنیا تے عزتاں دے تاج پہنا دے گا اللہ قیامت نو عزتاں عطا کر دے گا میرے ابیرہ انہیں گیا وے انہیں اپنے جسم تے گند مل لے آوے تے آکے آمدہ آجا اپنی خواہش پوری کر لے انہیں کروں کڑ دیتا رات سردی دیاں راتا اے نوجوان اللہ انج آسمانہ وال چہرہ اٹھایا تے باہر آکے آمدہ اللہ اے میری نیکی قبول کر لمیں اللہ موقع بھی بڑا سی اللہ سونیا وقت بھی رات دا سی اللہ کر دے اندر کوئی نہیں بادشاہ اللہ میں تیری رضا دی خاطر میں برائی نہیں ہوں کی تھی اللہ تیری رضا دی خاطر میں زنا نہیں ہوں کیتا اللہ میں تیری رضا دی خاطر بدکاریاں نہیں ہوں کیتیاں اے نوجوانہ تو تے بانے لبدا رہینا میں اے کیڑا موقع آوے تے کوئی عورت نال گل ہو جاوے کیڑا موقع آوے تے برائی دی دعوتہ ملن اے کیڑا موقع آوے یارہ نال مل کے عورت نو بلا کے زنا کیتا جاوے کیڑا موقع آوے تے رات لور تے اندر زنا دی نیت نال جائیے اے نوجوانہ سمجھ لسندر کوئی زانی بیٹھاوے تے میں پیغام ہاتھ بن کے دینا چاہنا اے زندگی دی شام ہون تو پہلا اپنی زندگی قبر اندر جان تو پہلا آج رب دے کولو معافی مانگ لے اللہ زندگی اندر غلطیاں بشر ہون دے ناتے ہو جاندیاں نے اللہ میں نو معاف کر دے بادشاہ میں گناہ کر بیٹھا ماں اللہ میں نو معاف کر دے ایک بنی اسرائیل دے اندر تین بندے اندھیری رات ایک غار دے اندر پھس جاندے نے تے غار دے اندر ایک پتھر آیا وے ایسے غار دا منہ بند ہو جاندا وے تے رو کے آمدے نے ایتھے ہی ان زندگی مکھ جانی ہے اے غار اندر جڑا پتھر آیا اینو دنیا دیاں طاقتاں کوئی بھی ہلا نہیں سکدیاں اے جڑا غار دے منہ اندر پتھر آیا وے ایتھے ہی سسک کے مر جاواں گے ایتھے ہی پیاسے مر جاواں گے ایتھے ہی بھوکے مر جاواں گے ایک اللہ والا کہندا وے آمدہ یار کوئی نیکیاں دا وسیلہ پاؤ نا اللہ نو دسو اپنیاں نیکیاں تے ایک آمدہ اللہ سونیا تینو پتہ ہے رات دا بیلا سینا میں بکریاں چرام دا باہر چلا گیا جدو میں واپس آیا ماں میرے بچے بھی رو رہے سن بھوک دی وجہ تو میری بیوی بھی رو رہی سی بھوک دی وجہ تو میں دودھ چو کے اپنی ماں نو پہلے دودھ پھیلایا سینا اللہ اپنے باپ نو پہلے پھیلایا سینا اللہ نے کی پسندی پتھر ہٹا دے اوے تھوڑا جیا پتھر ہٹ جاندا وے تے دوسرا بندہ کہندا وے اللہ سونیا
ایک دن ادھی رات دا ٹائم سی نا میری ہمسائی نے مینوں زنا دی دعوت دیتی سی مینوں برائی دی دعوت دیتی سی اللہ مینوں زانی زنا دی دعوت ملتی رہی ہے اللہ میں تیری رضا دی خاطر برائی نہیں کی تھی اللہ نے کی پسند اے گار دے منہ چو پتھر ہٹ جاوے اے بادشاہ نے فوری پتھر ہٹا کے انہوں آزاد کر دیتا وے اے نوجوانوں اگر زندگی اندر سکون چاہنا وے اپنی زندگی اندر امتنان چاہنا وے چاہنا تے اللہ دنیا دے اندر تینوں ایسا عطا فرما دے وے تینوں سکون عطا کر دے وے تینوں عزت عطا کر دے وے حضرات میں اللہ دی قسم اپنی تقریر نو چار چاند نہیں لانا چاہتا جے دنیا اندر اچھی زندگی بسر کرنا چاہنا عزت والی سکون والی اطمینان والی کدے کسے غیر محرم عورت دے نال زنا نہ کری اے زنا شکلاں بھی برباد کر دیندا ہے زنا نسلاں بھی برباد کر دیندا ہے رب دا قرآن کہہ رہا وے او جڑے نیک لوگ ہون گے نیک مرداں واسطے اساں نیک عورتاں رکھیاں نے سچے مرداں واسطے اساں سچیاں عورتاں رکھیاں نے زانی مرداں واسطے اساں زانی عورتاں رکھیاں نے تو سمجھنا میں زنا کراں گا مینوں پاکیزہ عورت مل جائے گی اے رب دا فیصلہ ہے اور جویں دا مرد ہوندا ہے اوویں دی تینوں عورت ملے گی حضرات دا جلا دی رضا دی خاطر کسے عورت نو اپنی زندگی چو آزاد کر کے ویکھ اور حضرت نبی یوسف نے عورت نو چھڈیا رب دی رضا دی خاطر عورت کہندی رہی ہے آندی ہے یوسف آئی تلک ویکھ میرے وال آندا میں تیرے وال ویکھا یا کائنات دے بادشاہ وال ویکھا اور جن نے خون چو کڈیا اور جن نے مصر اندر عزت عطا کیتی ہے میں تیرے نال برائی کیویں کراں کائنات دے بادشاہ نے آکھیا یوسف ساڈی خاطر تو عورت نو چھڈیا تو حکمرانیاں نو چھڈیا تو مال و دولت نو چھڈیا دروازے کھلے نے وستابا کل بابا دروازے چو باہر نکل میں تیرے واسطے مصر دا اے تخت سامنے تیرے لے آواں گا عزت عطا کر دیواں گا جیڑا نوجوان آج تک زنا تو بچیا ہے میں اودی عظمت نو سلام پیش کرنا اور جنہیں زنا کیتا ہے اللہ دے سامنے آج رات آ جا اللہ جو ہویا سو ہویا بادشاہ معاف کرنے والا وے او چاہوے تے 100 بندیاں دے قاتل نو معاف کر دے وے او کفل نو معاف کر دے وے اللہ میرا رحیم ہے اللہ نے معاف کر دیتا دنیا